زیادہ ہی کر سکنا. عرفان شاہ صاحب جدو پرچہ کٹن لگے نا تھوڑے خلاف لوہر مال تھانے والا تے فرمان لگے اوے ساریاں دفعہ لا دے جڑیاں تیرے کول ہیں ساریاں دفعہ ساڈے تے لا دے. تے اگلی گل فرمان لگے ہور کم تے چنگا سا دنیا تے کیتا کوئی نہیں لے جدو مراں گے تے اپنی اولاد نو کہاں گے اے جڑا پرچہ ہے جی فوٹو سٹیٹ ساڈے کفن وچ رکھ دینا کہ جدو رسول اللہ دے سامنے پیش ہوں گے تے اے تے وکھا دیاں گے تہاڈے ناں تے پرچے کٹواندے رہے جناب.